ٹھنڈ نال کی حال ہے؟ برا حال۔ ٹھنڈ نال ساڈا برا حال ہے جی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ دیکھ رہے ہو، ٹھنڈ نال ساڈا برا حال ہے، شدید دھند ہے۔ تے السلام علیکم، میں عاطف وحید تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف وحید ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ تسی لوگ وی خیر خیریت نال ہووگے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لیں، شیئر کر لیں، کمنٹ کر لیں، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ اج ہے 31 دسمبر 2024۔ اج سال دا آخری دن ہے تے سال دا آخری ولاگ ہے۔ اج شدید دھند ہے۔ ہن تقریباً 1 the time وج گیا۔ میں بیٹھا رہیا، میں کہ ولاگ تھوڑا لیٹ سٹارٹ کرنا، لیکن دھند بہت شدید آہی۔ اتنی شدید دھند آہی کہ مطلب کہ بندہ نہ نظر آ رہیا۔ ہن کچھ قدرے بہتر ہوئی، ہجے وی ہے۔ دیکھو، میں کھلی جگہ تے کھڑا واں تے دھند بڑی شدید ہے، سردی بڑی شدید ہے۔ تے جی دوستو، ہک تہاڈے نال گل شیئر کرنی ہے۔ گل ایہہ ہے کہ ساڈا علاقہ ساہیوال سرگودھا، اس وچ اج کل حادثات بڑے رونما ہو رہے نیں۔ اس حادثات دے پچھے اک تاں مسئلہ ہے کہ ساڈے جیہڑے اسی زمیندار لوگ ہاں، ساڈا گنا نکل رہیا، گنے دیاں ٹرالیاں نیں۔ گنے دیاں ٹرالیاں اتھوں تقریباً شام نوں ڈرائیور کڈھدے نیں تے رات سفر وچ رہندے نیں تے رات میلے وچ پہنچیا، اس توں بعد اوہ مطلب کہ بھگتا تے فیر واپس آ گیا۔ اک تاں ڈرائیوراں نوں درخواست ہے کہ کوئی شام، مطلب کہ شام توں پہلے پہلے لے کے نکلیا کرن کہ حادثات کم ہون، حادثات کم ہون۔ دوسرا کہ کچھ غلطی ڈرائیور حضرات دی ہوندی تے کچھ غلطی ساڈے جیہڑے بائیک رائیڈر ہوندے نیں، موٹر سائیکل سوار ہوندے نیں، انہاں دو دو چار چار سواریاں بٹھائیاں ہوندیاں نیں، ایہہ لے کے چلدے پئے ہوندے نیں۔ تے ایہہ جدوں لے کے چلدے پئے ہوندے نیں، ایہہ ٹرالی دے پچھے جا رہے ہوندے نیں۔ ٹرالی دے پچھے اگے انہاں نوں کوئی پتہ نہیں ہوندا کہ اگے کی ہے، انہاں بریک مارنی، نہیں بریک مارنی۔ اس دے نال انہاں دے حادثات زیادہ ہوندے نیں۔ تہانوں دس رہیا سی کہ کچھ مسئلے مسائل انج دے ہوندے نیں کہ کچھ ڈرائیور حضرات دی غلطی ہوندی تے کچھ غلطی ہوندی ہے انہاں جیہڑے موٹر سائیکل چلاون والے ہوندے، بائیک رائیڈر ہوندے نیں یا موٹر سائیکل سوار، انہاں دیاں بڑیاں غلطیاں ہوندیاں۔ ایہہ ٹرالی دے پچھے چلدے پئے ہوندے نیں، انہاں نوں اگے نہیں پتہ ہوندا وی ٹرالی والے نے بریک مارنی یا جیویں چلنا، اوہ تاں مطلب کہ اک نا جیویں آکھدے نیں بتی دے پچھے لگے ہوئے ہوندے نیں، اس نال حادثات بڑے ہوندے پئے نیں۔ دوسرا، دھند دے وچ سب لوگ اپنی کیئر کرن۔ دھند، کل وی ساڈے علاقے دے وچ ایکسیڈنٹ ہویا، کوئی پنج ست گڈیاں اک اکٹھیاں ٹکرا گئیاں نیں۔ جانی نقصان نہیں ہویا، لیکن گڈیاں کافی خراب ہو گئیاں نیں۔ انسان دا تاں نقصان جیہڑا اوہ برداشت نہیں ہوندا، مطلب کہ اوہدا کوئی نعم البدل نہیں۔ چلو گڈیاں ہن، اوہ اللہ پاک انہاں نوں ہور دیسی تے اوہ ریپیئر ہو جاسن۔ تے مین چیز نقصان وی ہوندا کہ اس توں بچنا چاہیدا۔ زخم آئے ہوسن یا جو وی کوئی چھوٹی موٹی موچ وی آ جائے تاں بڑا اوہدا ازالہ نہیں کیتا جا سکدا۔ تے اللہ پاک سب دا حامی و ناصر ہوئے۔ دھند بڑی شدید ہے، کیونکہ اج اسی ولاگ اج کل ساڈا صحیح اسی نہیں بنا پا رہے اس حساب نال جس طرح بنانے چاہیدے نیں، لیکن سانوں بڑا مسئلہ پیش آ رہیا، نہ بندہ کتھے جا سک رہیا، اک صرف دھند دے کارن۔ تے اسی اپنے کھیتاں دے وچ موجود ہاں۔ میرے نال ساتھ دے ساتھ ہی کیمرہ نپیا تے میں کہیا چلو تھوڑا لوگاں نوں آگاہی دے لئیے۔ ساڈا مین چیز ایہہ ہوندی ہے کہ اسی جیہڑے دیہاتی لوگ ہاں، اسی دیہاتی، ساڈے جیہڑے ڈرائیور ہن، انہاں دی بڑی غلطی ہے، ایہہ رات نوں ادھی رات چل پوندے نیں تے نہیں ویکھدے ہوئے اگے کی حساب ہوندا تے لوگ بڑے پریشان ہوندے نیں۔ تے چاہے ادھی رات جاون، روڈ تے لوگ ملدے ہی ملدے نیں بھاویں، تے لوگ سردی وی نہیں ویکھدے۔ اللہ پاک سب دا حامی ناصر ہوئے۔ تے اسی اس وقت کھیتاں دے وچ اپنے موجود ہاں۔ آ تھوڑا باہر وکھا ذرا ہے۔ تے ایہہ ساڈا اپنا کلچر ہے، دیسی ماحول ہے۔ تے ایہہ تہانوں دکھانے، آہ ساری ساگ دی فصل ہے، ایہہ والی، ایہہ ساری ساگ فصل ہے۔ ایہہ کنولا ہیولا ہوندا ہے، کماند وی سٹا گیا۔ تے لوک چ۔ ہاں جی دوستو، ہن اسی آ رہے ہاں واپس۔ میرے نال ہمیشہ دی طرح سعد موجود ہے۔ جناب، کیا حال ہے؟ ٹھنڈ نال کیا حال ہے؟ برا حال۔ ٹھنڈ نال ساڈا برا حال ہے جی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ دیکھ رہے ہو، ٹھنڈ نال ساڈا برا حال ہے، شدید دھند ہے۔ تے ہور ایہہ جناب ہوراں میرے توں اج ہفتہ ڈیڈھ، تھوڑا گیا ہونا، ہفتہ ڈیڈھ دور رہے نیں، اج آئے نیں۔ تے اس میں آندا، میں آکھیا چلو ہن ایہہ بچہ نویں کلاس پڑھدا تے ہن تے پڑھائی دا ضیاع ہو رہیا۔ تے ہن کوئی اپنا نانکیاں تے گیا ہویا تے واپس آندا۔ چلو، تے ہور ٹھیک ٹھاک ہے؟ ٹھیک۔ سب خیریت ہے؟ جی۔ تے او گل دساں اک آکھاں، بھئی 10 دن دے رہیا ہاں، تے نہاتا کوئی نہیں، ویکھ لو۔ کیوں نہیں نہاتا؟ نہاتا۔ اگے آہدا پیا ٹھنڈ بڑی آہی۔ نہیں، نہاتا، نہاتا۔ ایہہ کہندا پیا بھئی ٹھنڈ بڑی ہے، میں سوچ نہاتا نا۔ ہن کہندا پیا میں نہاتا واں۔ چلو کوئی گل نہیں، خیر ہے یار۔ تے شیر نہیں وی نہاندے، ایہہ گل ہے، ہیں؟ کوئی گل نہیں بھائی، شیر نہیں وی نہاندے۔ شیراں دا کم نہاونا نہیں ہوندا۔ شیراں دا کم کی ہوندا؟ اچی اڈان بھرنی ہوندی ہے۔ چلو کوئی گل نہیں، ڈزنٹ میٹر، کوئی پریشانی نہیں، نہاوی یا نہ نہاوی۔ کل اسی پچھیا ہا لوکاں کولوں نا کہ مطلب کہ لوکاں دے تہانوں کم کاج چیک کروانا۔ اج اس انہاں کول سردی دی سچویشن لینے آں، کے حال ہے سردی دے وچ انہاں دا، سردی دے وچ انہاں دا کے ہو رہیا۔ تے بھائی صاحب دا تاں برا حال ہے پیا۔ تے ہن باقی لوکاں کولوں پچھ رہے آں۔ ہن ساڈے اک بڑے دوست ہن، ویر نیں، بھرا نیں، عمران صاحب، انہاں دے کول جانے آں۔ او بڑے دور بیٹھے نیں، اپنے کم کاج کردے پئے نیں۔ انہاں نے کی ہویا کھلوتا؟ آہ دیکھو، ککڑاں دا کی حال نے سردی دے نال۔ ہاں، تہاڈا ہی برا حال ہے، ہیں؟ دیسی چوچے، ہاں۔ ایہدی یخنی بڑی ہوندی، پر چلو۔ مہر صاحب اتھاں ہی کھلویا ہے۔ اسی مہر عمران صاحب کول آنے آں۔ تے السلام علیکم۔ مہر صاحب، کیسے ہیں آپ؟ مہر صاحب، دو تین دن نظر نہیں آئے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو، خیریت؟ کم کیا ہے؟ کم۔ اچھا، چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور کیا حال ہے سردی دے؟ سردی ٹھیک ہے، کافی سردی کل دی۔ اچھا۔ آ جناب، ساتھ والا دن ساڈا تاں برا حال ہے، تے تہاڈا؟ ساڈا وی ایہہ حال ہے۔ تے مطلب کہ ساریاں دا ہی برا حال ہے، ٹھنڈ ہے بڑی جی۔ ٹھنڈ کافی۔ تے مطلب کہ لوکاں نوں کے پیغام تھوڑے دینا چاہسو تسی؟ سردی احتیاط کرنی چاہیے، کپڑا پہننا چاہیے۔ بالکل، ڈیفینیٹ۔ بغیر ضرورت دے باہر نہ نکلنا، ٹھیک ہے۔ سفر نہیں کرنا چاہیے۔ سفر۔ کیونکہ ہن بہت شدید ہے۔ حادثات وغیرہ بہت زیادہ ہو رہے ہیں۔ اس وجہ سے پرہیز کرنی چاہیے، بغیر ضرورت باہر نہیں۔ گڈ، نہیں، اچھی گل ہے۔ اگے اسی پہلے اس ڈسکس کر چکے ہاں۔ ساڈے علاقے کافی کل وی ایکسیڈنٹ ہوئے نیں، پنج ست گڈیاں لگیاں نیں دریا جہلم دے کنارے تے، اکٹھیاں اک پچھے اک دوجے نال لگیاں نیں تے کافی نقصان ہویا۔ جانی نقصان نہیں ہویا، لیکن گڈیاں دا بڑا نقصان ہے۔ روزانہ کوئی نہ کوئی حادثہ پیش آندا پیا۔ تے ایہہ جیہڑا ہے نا دھند دے وچ ایہہ مسئلے مسائل ہن، ہر بندہ احتیاط کرے۔ ٹرالی دے پچھے سپیشل نہ ونجے۔ لوک ٹرالی دے پچھے جاندے نیں کہ مطلب جیویں ٹرک دی بتی دے پچھے لگنا، تے او اگے ویکھدا کوئی ٹرک، ٹرالی والا بریک ہی مریندا، لیکن او حادثے دا شکار ہو۔ مسئلہ پیش آ ویندا، حادثہ پیش آ ویندا۔ تے چلو، ہور طبیعت ٹھیک ہے اپنی؟ اللہ دا بہتر۔ صحیح، ماشاءاللہ، اللہ پاک خوش رکھے تہانوں۔ تے الحمدللہ۔ دیکھ لو، سردی دے وچ کسان جیہڑا ہوندا نا، کاشتکار، جیہڑا جٹ بندہ، اس نوں کوئی چھٹی نہیں۔ 365 دیہاڑے سال دے، اج آخری دیہاڑے، اج وی ویکھ لگیاں لوک ہیپی نیو ایئر منیندے پئے تے اسی مہر صاحب ویکھ، او مطلب کہ سردی وچ ہی لگے۔ چلو، ٹھیک ہے مہر صاحب، شکریہ، تسی کم کرو۔ اچھا دوستو، جیسا کہ تہانوں دسیا ہی ہے کہ سردی بہت زیادہ شدید ہے۔ تے نظام زندگی دیکھا، پٹھے وڈھے پئے نیں، بہت ہی مشکل ہو چکا ہے سردی دے وچ۔ بارشاں اک دو دن تک ایکسپیکٹڈ ہن، اللہ پاک بارش دے تے کوئی سردی دی لہر وچ کمی آئے۔ دوستو، اسی ہن، میں آیا چھت تے، میں آکھیا چلو کوئی باہر دے نظارے ہوئے، میں باہر گیا واں، ہر چیز سناٹا۔ تے تہانوں کچھ دکھانا، اک منٹ ٹھہر۔ ایہہ ساڈا پنڈ the view دیکھو نا، پورے دن ہی دھپ نہیں نکلی۔ سناٹا ہی سناٹا ہے ہر پاسے، ٹھنڈ ہوئی پئی ہے ہر پاسے، کوئی حال نہیں۔ تے جس طرح ساڈے علاقے دے مقیم کافی پریشان، تھوڑی گل شل جس طرح لوکاں نال وکھایا شکھایا، عمران صاحب نال گل کریے تے ہر پاسے بڑا مسئلے مسائل نیں۔ سردی کیونکہ ہوئے تے بندہ باہر وی نہیں نکل سکدا۔ سردی دے نال جیہڑی دھند ہوندی ہے نا، اس دے نال ایہہ ہوندا، اگر سورج نکل آئے تے فیر تے چلو کوئی موسم کھل گیا، فصلاں لئی بڑا اچھا ہو جاندا۔ لیکن سورج نہیں نکلدا، دھند رہندی، فصلاں واسطے نقصان ہوندا۔ اوہ پٹھا ٹردا نہیں ہے، فصل ٹردی نہیں ہے، اوہدی گروتھ نہیں ہوندی۔ تے اس واسطے تے فصل دا مطلب کہ بارش آ جائے تے ہور سردی کم ہو جاندی ہے تے دھنداں شنداں ختم ہو جاندی، کیونکہ دھند بندی آلودگی دی وجہ نال۔ ایہہ ساری آلودگی ہے، اس دی وجہ نال دھند ہے۔ تے اللہ پاک ساڈے پنجاب تے، ساڈے ملک تے، ساڈے سارے پاکستان تے ایہدا حامی ناصر ہوئے۔ تے ٹھنڈ بہت ہے، بہت شدید۔ دوبارہ کہندا پیاں کہ حادثات بڑے ہوندے پئے ہن، حادثات توں اللہ پاک سب نوں محفوظ رکھے۔ تے اسیں اج دا ولاگ اج اتھے اینڈ کرنے آں، کیونکہ اج دا ولاگ، کل اسیں لوکاں نال تہانوں وکھایا وی کس طرح اوہ کم شم کریندے نیں۔ اج دا ولاگ ساڈا دھند تے آ وی دھند توں سارا، کیونکہ اج سارا دن دھند رہی ہے تے ہن شام the time ہو چکیا۔ اسیں ہاں تہاڈے توں چاہنے اجازت، ملدے آں اگلے ولاگ وچ۔ کل تک اللہ حافظ۔ ساڈے چینل نوں سبسکرائب لازمی کیتا کرو۔ شکریہ۔